اک واری اکبر بادشاہ بیٹھا ہووے تے اوہدا اک وزیر سی۔ اوہ گلاں دے وچوں گل نکلدیاں نکلدیاں اوہنے کہیا، بادشاہ سلامت، 100 چوں 99 بندے جیہڑے نا ہن انھے نیں۔ بادشاہ نوں اوہدی گل تے غصہ لگا۔ بادشاہ نے آکھیا، ایہہ گل ہن توں ثابت کروانی اے مینوں، اگر ثابت نہ کروا سکیا تے ایہدی سزا واسطے تیار ہو جائیں، ایہہ تینوں ہن اس گل دی سزا ملنی اے۔ اوہنے آکھیا، ٹھیک اے بادشاہ سلامت، میں صبح ای ثابت کروا دیاندا۔ اوہ بادشاہ دا جیہڑا محل دا دروازہ سی نا، اوہدے دروازے تے باہر باہر اوہنے اک منجی رکھ لئی تے منجی اُنن لگ پیا سویرے بہہ کے۔ تے اک بندہ اوہنے اپنے کول بہا لیا تے اوہدے ہتھ چ ورقہ دے کے تے اوہنوں آکھیا، سینٹر چ لین لا دے، اک سائیڈ تے لا دے بھئی جیہڑے لوک ویکھدے نیں، اکھاں والے نیں اوہ، تے دوسری سائیڈ تے انھیاں دا ناں لکھنی آؤنا۔ اوہنے آکھیا، جی ٹھیک ہو گیا۔ کافی لوک آئے، جیہڑا آوے پچھے، بیربل، توں کی کر رہیا ویں؟ اوہنے جواب دوے کہ میں منجی اُن رہیا، تے آکھے بھئی ایہدا ناں وی انھیاں دے وچ لکھ دے۔ اونے چر نوں تھوڑی دیر بعد بادشاہ وی نکلیا تے آہندا، بیربل، کی کرنا پیا؟ اوہنے آکھیا، ایہدا بادشاہ دا وی ناں انھیاں دے وچ لکھ دے۔ بادشاہ اجے کھلوتا سی تے اک بندہ اتوں ہور ہو گیا۔ اوہنے آکھیا، بیربل، توں منجی اُنن ڈیا اج؟ اوہنے آکھیا، ایہدا ناں ویکھن والیاں چ لکھ دے۔ تے اوہنے اپنے جیہڑا سی نا اوہ ورقے والا، اوہدے کول ورقہ پھڑ لیا۔ اوہنے کہیا، بادشاہ سلامت، آہ ورقہ ویکھ لو تسی، آہ بندیاں دے ناں وی لکھے جے۔ ایہناں نوں دسدا وی سی کہ میں منجی اُننا پیا، لیکن فیر وی آن کے اوہناں ایہی پچھیا وے کہ تسی کی کردے ہو پئے، جیہدے وچ تسی وی شامل جے انھیاں دے وچ۔ کیونکہ لوکاں نوں کسے نوں کوئی کم کردیاں وی یقین نہیں ہوندا کہ واقعی اوہ کم کر رہیا وے۔ باقاعدہ آن کے پچھدے نیں کہ آہ کم توں کیتا وے، توں کی کرنا وے؟ حالانکہ پتہ وی ہوندا کہ ایہہ بندہ آہ کم کردا اے، اوہنوں روز ویہندے نیں، لیکن فیر وی پچھدے نیں، کیونکہ اپنیاں اکھاں تے اپنے دماغ تے لوکاں دا ہن کنٹرول نہیں، لوکاں نوں یقین نہیں رہ گیا اپنے آپ تے۔ باقی تہانوں پتہ ہووے تساں اس گل توں کی سکھنا وے گا۔ باقی جو وی سکھو گے، امید اے چنگا ای سکھو گے۔ باقی میری دعا اے ہمیشہ دی طرح کہ سدا تسی ہسدے رہو تے وسدے رہو، خوش رہو۔